أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم امیر محترم آپ تشریف فرما نے تے آپ دی موجودگی وچ میں اگے بھی کدی تقریر نہیں کیتی ساڈی بندی بھی کوئی نہیں کرنی لیکن آپ نے فرمایا کہ کر تے دو ترے گلاں تہاڈے نال کرنیاں نیں مجدد پاک نے فرمایا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نال کامل محبت دی نشانی ہے کہ جڑے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے دشمن نے انہاں نال کامل دشمنی کیتی جائے اب میں امیر محترم تشریف فرما نے تاں ہی ہن گل کرن وی لگا امیر صاحب میں اکی دہاڑے گزار کے آ گیا وہ اکی دہاڑے مگر جنہاں میں نظر بند کیتا ہے انہاں نوں 2 کروڑ لبا جی اکی دہاڑے او اس واسطے کہ جڑی شاہ تا شوگر مل منڈی باول دین دے وچ او پورے ملک دے وچ مرضیاں دی ماں ہے پورے ملک دے وچ فنڈنگ کردے مرضیاں نوں گورنمنٹ آف پاکستان نو بھی جڑا انہاں لکھایا ہویا ہے او تقریباً 30 تو 40 ارب روپیہ سالانہ مرضیاں نو فنڈ کردے ہیں تو کئی واسطے کردے ہیں کہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے خلاف او کانے نو لیا کے کھلارو تے جنہاں چر حضور دے غلام ہیں تے کام نہیں ہو سکدا ایک تواڈے گیرے دے بھئی بڑا گنا ادھو ادھے جاندا ہے انہاں نو گنا نہیں دینا تے دوجی نہ انہاں دی چینی کھانی اے نال دوویں ضلعے کٹھے نہ جی منڈی تے سرگودا تے سرگودا جو بڑا گنا جاندا ہے جے ساڈی کسے دکاندار نال اڑ پھس بن جاوے تے اسی سودا اودے کول کدی نہیں لیا تے ہون رسول اللہ دے دشمن تے انہاں کول سودا لینا یا دینا کوئی نہیں بول دے اکماد بھی نہیں دینا تے چینی بھی نہیں لینی ٹھیک ہو گیا جی اے ہو گئی ایک گل دوجی گل جدو میں جیل وچ گیا جی تے بتھیرے بندیاں دے سلام وی آئے نے تے نال انہاں آکھیا بھی تکڑا رہنا ہے او جڑے دوجے آن انہاں دی گل سن کے تے مندر عجیب لگدا سی تے وڈے وڈے ہی ہوندے نے وڈے پھر نکیاں تے کوئی ماڑی چنگی آزمائش آ جاوے تے پریشان ہوندے نے امیر صاحب دا وی سلام تے نال آپ نے وی آکھیا بھی تکڑا رہوی امیر صاحب دی گل سن کے میں ہس پیا جس ویلے سلام آیا نا تے او گل سن کے میں ہس پیا تے او جواب او ہسے دا ہن میں دین لگا کہ جیلاں ہتھ کڑیاں پرچے فور شیڈول کار اجڑوانے جاناں دینیاں اے تھاپڑا سانو بابا جی مار گئے حضور ہن اسی تہاڈے کول اے تھاپڑا نہیں مروانا تہاڈے کول تھاپڑا سی اے مروانا بے تسی سانو تھاپڑا مارو تے آکھو جاؤ فلسطین تہاڈے کول تھاپڑا سی اس گل دا مروانا بے جاؤ جا کے کشمیر آزاد کراؤ تے ہن نوبت وی ایتھوں تھوڑی اپڑ گئی اے انہاں اسرائیل والے ایٹم بم دا وی اعلان کر چھڈیا ہے تے کل امیر صاحب وی جتنا ہو سکتا ہے اتنا کر چھڈیا ہن اکو ہی گل رہ گئی بے اے ہن اے آکھن بھائی اوے فلسطین والے نو چھڑ دیو تے سانو گولیاں مارنیاں شروع کر دیو آپ نے سارے راہ انہاں دے کھول چھڈے آدے سی میں مولوی بڑے ڈاڈے رہے مندے نہیں اے فلانا کام نہیں کردے فلانا کام نہیں کردے آپ نے کلو ملین مارچ اعلان فرمایا بھائی جتھے آ دیو اسی فلسطین والے واسطے آ کے بہ جانا بندے چاہی دے ہون بندے دینے ہاں پیسے چاہی دے ہون پیسے دینے ہاں غیرت تہاڈے وچ کوئی نہیں او چاہی دی ہوے تے او وی دینے ہاں ایمانی جذبہ چاہیے او بھی دینے ہاں تے جے حضور ہون بھی نہیں نہ مندے تے سانو مہربانی کر کے تھاپڑا مارو کسے طریقے سانو کال دیو اوتھے اتے ایک گل ہے وڈی گل کوئی نہیں نہ کو پھوٹیا مارنے دا میں میں شوق ہے پر میں ایتھے مائک لب گیا تے امیر صاحب بیٹھے میں پھوٹے مارنے شروع کر دیا اینی گل ضرور ہے بھئی سانو تھاپڑا مار کے تسی کال دیتا نا یا شہید ہوواں گے تے یا پھر بیت المقدس آزاد ہوئے گا اونج بھی شاہ ہونے لگے لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ
ਤੀਜੀ ਗੱਲ ਜੰਗੇ ਖੰਦਕ ਦੇ ਮੌਕੇ ਤੇ ਇਮਾਮ ਅਲੰਬੀਆ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਆਪਣੀ ਤਲਵਾਰ ਐਂਜ ਕੀਤੀ ਤੇ ਹਜ਼ੂਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕੌਣ ਇਹਦਾ ਹੱਕ ਅਦਾ ਕਰੇਗਾ ਸਾਹਬੀ ਰਸੂਲ ਖੜੇ ਹੋਏ ਪੁੱਛਿਆ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਇਹਦਾ ਹੱਕ ਕੀ ਹੈ ਨਬੀ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਇਹਦਾ ਹੱਕ ਇਹ ਜਿਹਦੇ ਹੱਥ 'ਚ ਹੋਵੇ ਉਹ ਇਹਦੇ ਨਾਲ ਇੰਨਾ ਲੜੇ ਇੰਨਾ ਲੜੇ ਇੰਨਾ ਲੜੇ ਵੇ ਡਿੰਗੀ ਹੋ ਜਾਵੇ ਉਹਨਾਂ ਪੁੱਛਿਆ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਹੋਰ ਇਹਦਾ ਹੱਕ ਕੀ ਹੈ ਨਬੀ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਿਹਦੇ ਹੱਥ 'ਚ ਹੋਵੇ ਉਹ ਪੇੜ ਵਿੱਚੋਂ ਨਾ ਨਸੇ ਆਪਨੇ ਫਰਮਾਇਆ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਹੋਰ ਇਹਦਾ ਹੱਕ ਕੀ ਹੈ ਨਬੀ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਤੀਜਾ ਹੱਕ ਇਹਦਾ ਇਹ ਵੇ ਵੀ ਜਿਹਦੇ ਹੱਥ 'ਚ ਹੋਵੇ ਉਹ ਮੁਸਲਮਾਨਾਂ ਉੱਤੇ ਨਾ ਚਲਾਵੇ जनाब हूँ इसराइल ने यह भी ऐलान कर दिता भी असि हूँ एटम बंब चलाना है ते जे तुहाडे कोल नहीं ना एटम बंब चलता वह इदे दे छड्डो भी यह हक अदा कर लैण उहदा जे तुहाडे कोल एटम बंब का हक अदा नहीं ना हुंदा उस हाफज कोलों नहीं आता तो यह हाफज कर सकता इहनू दे छड्डो कम अज कम गैरत की जी कमी है ना तो बाबा जी कुट कुट के सानू दे के ने असी चला लांगे असी वो बटन दबा के चेक कर लांगे वे इसराइल थोड़ी अपड़दा है कि नहीं अपड़दा अल्लाह रब्बुल आलमीन आप दी क़यादत दे विच सानू ये मौका दे छड्डे इन्हां नू तो पता नहीं लभणा कि नहीं लभणा कुछ ना कुछ असी उन्होंने वास्ते कर ही लीए फलस्तीन वाले वास्ते हूँ है बस हो गई वेख वेख के वीडियो सुन सुन के गल्लां 11-12 हज़ार बंदा शहीद हो गया फलस्तीन लेकिन वो लगे हुए अजे भी लगे साढ़े बेगैरत जड़े उत्तों लग के थले तक अपन सीटा वास्ते अपन कुर्सियां वास्ते अपन वर्दियां वास्ते अजे थोड़े भी अपने अपने अपनी जात वास्ते अपने ढिड वास्ते अजे भी लगे हुए अल्लाह रब्बुल आलमीन अमीरे मोहतरम की क्यादत दे विच सानू ये तौफीक दे कि असी जहाद भी लड़ीए तो फलस्तीन भी जाइए तो आजाद भी कराइए।